جویں قرآن نو سینے لا کے رکھنے ایویں اہل بیت دے پیار نو بھی سینے نہ لا کے رکھنے جویں قرآن پاک دیاں ایتاں دا احترام کرنے ایویں میرے پیغمبر دے اہل بیت دے ایک فرد دا احترام کرنے میرے پیغمبر دے اہل بیت دی ایک فرد دی عزت کرنی ہے جویں قرآن پاک نال محبت ضروری ہے ایویں نبی پاک دے اہل بیت نال محبت بھی ضروری ہے میرے پیغمبر فرماتے نے والذی نفسی بیدیگی فرمایا میں نو قسم اس رب دی جدے خط دے اندر محمد دی جان جس بندے دے دل دے اندر میرے اہل بیت دے بارے بغض دے او دا ٹھکانہ جہنم ہے جڑا اہل بیت دے بارے بغض رکھ دے نبی پاک دے کسے بھی اہل بیت دے فرد دے بارے دل دے اندر بغض رکھ دے او دا ٹھکانہ جہنم ہے میں جڑی صحیح مسلم دی حدیث پیش کر رہا سا نبی پاک فرماندے نے دو چیزاں نو مضبوطی نال پکڑ کے رکھنے اللہ دی کتاب نو تے میرے اہل بیت نو تین مرتبہ نبی پاک نے فرمایا اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی تانوں میں اللہ دا واسطہ دینا اپنے اہل بیت دے معاملے دے اندر میں اللہ کو تانوں ڈرانا اہل بیت دے معاملے دے اندر ہن تساں سوال کرو گے ادھر جی تسی بار بار نبی پاک دے اہل بیت دی گل کر رہے ہو اہل بیت دی محبت دی گل کر رہے ہو تے اہل بیت نال کیڑا بندہ جڑا محبت نہیں کردا وہابی بھی کہندے نے سانو نبی پاک دے اہل بیت نال پیار ہے جو بندی بھی کہندے نے بریلوی بھی کہندے نے اہل تشیع بھی کہندے نے سانو نبی پاک دے اہل بیت نال پیار ہے اللہ اکبر ہاں سارے آندا عقیدہ سانو اہل بیت نال پیار ہے لیکن اہل بیت نو سمجھیا نہیں اہل بیت نو پہچانیا نہیں اہل بیت ہے کون آئیے اللہ دے قرآن کو پوچھئے سب تو پہلے نمبر تے اہل بیت کون نے سننا ذرا اللہ دا قرآن حبیب گریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول وَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا